خلق کائنات نے غیر مسلم نے انہاں دیا دو قسمہ بیان فرمائیاں نے. ایک قسم ہے دار الحرب اور دوسری قسم ہے دار السلام. اور یہ دونوں قسموں کا ذکر اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمایا ہے. دار الحرب ایسے لوگوں کو آخر نے جڑے جنگ دے وچ رہندے ہون، یعنی وہ لوگ جڑے مسلمانوں دے مخالف نے، مسلمانوں دے نال مقابلہ کرتے ہیں، مسلمانوں دے نال جنگ لڑتے ہیں، مسلمانوں دا برا چاہتے ہیں، مسلمانوں نو نقصان پہنچاتے ہیں، انہاں دے واسطے مختلف تدبیراں سوچتے ہیں، انہاں دے بد خواہ نے، چاہے وہ کسی بھی لحاظ دے نال مسلمانوں نو نقصان پہنچان. خالق کائنات نے فرمایا وہ دار الحرب والے نے، وہ ایسے لوگ نے جنہاں نے مسلمانوں دے خلاف اعلان جنگ کر دیتا ہے. اور جو مسلمانوں دے خلاف اعلان جنگ کرے، اللہ تعالیٰ نے فرمایا ان دے نال کوئی دوستی نہیں، ان دے واسطے کوئی رعایت نہیں، ان دے نال کوئی پیار نہیں، کوئی محبت نہیں. ان دے نال جتنی سختی ہوندی ہے کرو، جتنا اس تے تسی غلبہ پا سکتے ہو پاؤ، اس نو چھوڑنا نہیں. ان دے نال دوستی نہیں کرنی، ان دے نال رعایت نہیں کرنی، کیونکہ اس نے خود دین اسلام دی مخالفت نو چن لیا ہے. اور دوسرے وہ لوگ نے جڑے دار السلام والے نے، یعنی سلامتی والے نے، امن والے نے، صلح والے نے، اور انہاں نو شرعی طور پہ ذمی بھی آکھیا جاتا ہے. اب وہ ایسے لوگ نے جڑے مسلمانوں دے وچ رہندے نے، ہیں غیر مسلم لیکن مسلمانوں دے وچ رہندے نے اور مسلمانوں دی مخالفت نہیں کرتے، مسلمانوں دے خدا دے رسول دی قرآن دی کتاب دی کسے بھی شعائر اسلام دی گستاخی بے ادبی نہیں کرتے اور مسلمانوں دا نقصان نہیں پہنچاتے، انہوں تکلیف نہیں دیندے، بلکہ امن دے نال رہتے نے. خالق کائنات نے فرمایا تسی بھی انہاں نال پیار کرو، انہاں دے نال امن دے نال رہو، انہاں دے نال انصاف کرو، اللہ تعالیٰ تانوں پسند کرے گا. خالق کائنات نے ارشاد فرمایا لا ینہاکم اللہ عن الذین لم یقاتلوکم فی الدین ولم یخرجوکم من دیارہم. اللہ تعالیٰ تانوں منع نہیں کرتا انہاں لوگاں دے بارے جڑے تواڈے نال دین اسلام دے متعلق لڑتے نہیں، جھگڑتے نہیں، جنگ و قتال نہیں کرتے، نہ ہی تانوں تواڈے گھراں وچوں کڈدے نے، بلکہ وہ امن دے نال سکون دے نال رہ رہے نے. تو اللہ تعالیٰ تانوں اس تو روکدا نہیں ان تبروہم، تسی انہاں دے نال بھلائی کرو. ہیں نو غیر مسلم لیکن چونکہ وہ لڑائی نہیں کرتے، جھگڑتے نہیں، کسی نو تنگ نہیں کرتے، کوئی گستاخی بے ادبی نہیں کرتے، امن دے نال رہ رہے نے، لہذا اللہ تانوں اجازت دے رہا ہے تسی انہاں دے نال بھلائی کرو، انہاں دے نال اچھائی کرو، انہاں دے نال پیار کرو، انہاں دے نال انصاف کرو. ان اللہ یحب المقسطین، اگر تسی انہاں دے نال انصاف کرو گے اللہ دے محبوب بن جاؤ گے. اللہ تعالیٰ انصاف کرن والیاں نو پسند فرماندا ہے، یعنی مسلمانوں دے نال انصاف کرنا تو کیا شان ہے. اگر کوئی مسلمان کسی غیر مسلم دے نال بھی انصاف کرتا ہے، ان دے نال ظلم زیادتی نہیں کرتا، ان دے تے احسان کرتا ہے، خالق کائنات نے فرمایا پھر بھی میں تینوں اپنا محبوب بنا لاں گا. اور دوسری قسم سے متعلق ارشاد فرمایا انما ینہاکم اللہ عن الذین قاتلوکم فی الدین واخرجوکم من دیارکم وظاہروا علی اخراجکم ان تولوہم ومن یتولہم فاولئک ھم الظالمون. اللہ تعالیٰ دونوں روکدا ہے انہاں لوگاں دے متعلق، وہ لوگ جڑے تواڈے نال دین دے معاملے وچ جنگ کرتے نے، لڑائی کرتے نے، جھگڑتے نے، مخالفت کرتے نے، تانوں تواڈے گھراں وچوں کڈن دی کوشش کرتے نے یا نکالتے نے یا نکالن والیاں دے نال تعاون کرتے نے، شاعر اسلام دی گستاخی کرتے نے، بے ادبی کرتے نے، قرآن دی، رسول دی یا کسی بھی ایسی جو ادب دے لائق دین اسلام وچ اہمیت والی چیز ہے اس دی اگر گستاخی کرتے نے، شاعر اسلام دے نال اچھے طرح پیش نہیں آتے، اللہ تعالیٰ تانوں روک رہا ہے تساں انہاں دے نال
بھلائی نہیں کرنی، انہاں نال دوستی نہیں کرنی، انہاں نال تعلق نہیں بنانا، انہاں دے نال نرمی نہیں کرنی۔ فرمایا اگر کسی نے ایسا کیتا تو وہ ظالماں وچوں ہو جائے گا۔ تو اللہ تعالیٰ نے دو غیر مسلمان جڑے نے وہ گروہاں دا ذکر فرمایا، دونوں دے حقوق دا بیان فرمایا۔ چونکہ اسی رہنے ہاں اور ساڈے وچ غیر مسلم موجود نے، تو ساڈا دین یہ نہیں کہندا کہ جاؤ اور کسی غیر مسلم گھر بیٹھے تے جا کے گل پہ جاؤ، اس نو قتل کر دیو، اس نو مار دیو، یا اس نو جلا دیو، یا انہاں دے عبادت خانے نو جلا دیو، یا انہاں دے عزتاں دا نقصان کرو۔ اللہ تعالیٰ فرماتا ہے اگر وہ امن دے نال رہ رہے نے تو تسی بھی انہاں دے نال امن دے نال رہو، انہاں دے نال احسان کرو، بھلائی کرو، انصاف کرو۔ تو اگر کوئی اس طرح نہیں کرتا پھر ان دے نال کوئی رعایت نہیں۔ تو مسلمانوں دے واسطے بھی ضروری ہے کہ وہ اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے حکم نو سنن، اس نو جانن، او دے مطابق زندگی گزارن۔ اور غیر مسلمان دے واسطے بھی ضروری ہے کہ اگر کسی جگہ تے مسلمانوں میں رہ رہے نے، کسی علاقے میں وہ رہائش پذیر نے، وہ چاہیے ہے امن دے نال رہن، کسی کو تنگ نہ کرن، کوئی گستاخی نہ کرن، کوئی بے ادبی نہ کرن، اور شرافت دے نال رہن تاکہ انہوں نے کوئی تکلیف نہ دے۔ لیکن اگر وہ خود امن دے نال نہیں رہن گے پھر اس کے بعد اگر انہوں دے نال کوئی زیادتی یا سختی کی جاتی ہے تو وہ اس دے واسطے ایشو نہیں بنا سکتے، یہ نہیں کہہ سکتے کہ ساڈے تے ظلم ہوا ہے، کیونکہ انہوں نے اپنے آپ تے خود ظلم کیتا ہے۔ اللہ تعالیٰ نے جو تمہیں حق دیتا ہے کہ امن دے نال رہو، اور اگر کوئی امن دے نال نہیں رہندا تو پھر جو نقصان ہوتا ہوئے گا اس کا وہ خود ذمہ دار ہوئے گا۔ لیکن اگر کوئی امن دے نال رہ رہا ہے اور بلا وجہ کوئی مسلمان کسی غیر مسلم تکلیف دیتا ہے، تنگ کرتا ہے، اذیت پہنچاتا ہے، تو پھر اس مسلمان نو بھی سوچنا چاہیے ہے، اور ایسے مسلمان دے واسطے بہت سخت وعید بیان کی گئی ہے۔